بسم اللہ الرحمن الرحیم ماشاءاللہ جی تو جگان واسطے میں دعوت دیاں گا بڑے پیارے نعت خان میری مراد انعام الہی عابد صاحب اکھاڑے تو تشریف لے آئے نے قاری بنیامین عابد صاحب دے بھانجے بھی نے تشریف لے آندے نے انعام الہی عابد صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بیداروں کے سلام دا جواب دے ماشاءاللہ خطیب پاکستان قاری محمد بنیامین عابد صاحب تو ہاڑے سامنے جلوہ فروز نے بڑا انشاءاللہ شاندار اور جاندار بیان ہوئے گا. ذرا پیار محبت رہا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اپنے رب کی جب میں حمدیں سناتا ہوں، اپنے رب کی جب میں حمدیں سناتا انتہائی سکون پاتا ہوں. یہی تو میرا وطیرہ ہے، نعمت رب کی کھا رہا ہوں، نغمات رب کے گا رہا ہوں. اور دنیا کا یہ قاعدہ ہے، دنیا کا یہ قاعدہ ہے عابد، جس کا کھانا اسی کا گانا، نعمت رب کی کھاتا ہوں، گیت رب کے گاتا ہوں. اللہ والے لوگوں بلاندے روانگے، اللہ علیہ اچھی آپ کو سبحان اللہ. اللہ والے لوگوں بلاندے روانگے، اللہ والے لوگوں بلاندے روانگے، اللہ والے لوگوں بلاندے روانگے. توحیدیاں توحید سڑاندے روانگے، اللہ والے لوگوں بلاندے روانگے، توحیدیاں توحید سڑاندے روانگے. اللہ کلا مشکلاں آسان کردا، مہربانی اللہ مہربان کردا. اللہ کلا مشکلاں آسان کردا، مہربانی اللہ مہربان کردا. مہربانی اللہ مہربان کردا. پیغام سارے جگ نو سونا تے روانگے، پیغام سارے جگ نو سونا تے روانگے. توحیدیاں توحید سونا تے روانگے، اللہ والے لوگوں بلاندے روانگے، توحیدیاں توحید سونا تے روانگے. بادشاہی رب دی قانون رب دا، حکم چلے کن فیکون رب دا. حکم چلے کن فیکون رب دا. پیغام ہے قرآن دا سنا دے روانگے، پیغام ہے قرآن دا سنا دے روانگے. توحیدیاں توحید سنا دے روانگے. عبادت کلے رب دی عقیدہ سبھی دا، عبادت کلے رب دی عقیدہ سبھی دا. نماز ہے محمدی طریقہ نبی دا، نماز ہے محمدی طریقہ نبی دا. حنفی نماز تو ہٹاندے روانگے، حنفی نماز تو ہٹاندے روانگے. رسیے جنت نو
جان دی رسید دسیے سارے نبیاں لوگوں توحید دسیے جنت نو جان دی رسید دسیے جھنڈ توحید دے لہراتے رواں گے جھنڈ توحید دے لہراتے رواں گے توحیدیاں توحید سناتے رواں گے حضرات محترم سن لو لکھ کے رہ جاؤ اور اے توحید ہے جدی خاطر 1,24,000 پیغمبر اللہ رب العزت نے اس دنیا کائنات تے بھیجے جنہاں نے جناب پیغام دیتا توحید دا صحابہ کرام نے گردناں کٹوا دتیاں مقصد توحید سی غزوہ بدر ہویا مقصد توحید سی غزوہ احد ہویا مقصد توحید سی خندق ہویا جناب مقصد توحید سی جڑے مار کے لڑے گئے مقصد توحید سی بلال جناب تپ دے انگارے تے لیٹیا مقصد توحید سی حضرت خبیب نو سولی تے چڑھا دیتا گیا حضرات محترم مقصد توحید سی علماء کرام نے قربانیاں دتیاں مقصد توحید سی میرے علامہ شہید کٹ گئے مقصد توحید سی میرے یزدانی شہید کٹ گئے حضرات محترم جناب مقصد حدیث جناب توحید سی اور کائنات دے لوگوں آج ادنا جا طالب علم دا پیغام چھوڑ کے لے جانا جتنی دیر تک اس صفحہ ہستی پاکستان سے اہل حدیث دا ایک بچہ بھی جتنی دیر تک زندہ رہے گا رب دی توحید بھی بیان کرتا رہے گا محمد دا سچا فرمان بھی بیان کرتا رہے گا اللہ اکبر اللہ حضرات محترم توحید تو یہ ہے کہ الہ حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے تھا حضرات محترم ایک نظم دے دو اشارے چلا سنا کے بعد رو قدم کروں گا ساڈے وچ کیڑا اے کمال رکھیا اللہ دیاں رحمتاں سوال رکھیا اور ساڈے وچ کیڑا اے کمال رکھیا اللہ دیاں رحمتاں سوال رکھیا ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا اللہ دیاں رحمتاں سوال رکھیا اوے دے جیڑا ہر چیز او دے دین تو دے جیڑا ہر چیز او دے دین تو اللہ نہیں جے کدی بھی کنگال رکھیا اللہ دیاں رحمتاں سوال رکھیا اور روندا رہیا عمراں ساری امت بخشوان لئی اور روندا رہیا عمراں ساری امت بخشوان لئی کنا ساڈا سونے نے کنا ساڈا سونے نے خیال رکھیا اللہ دیاں رحمتاں سوال رکھیا حدیث تے ایمان لوگو انج رکھیے حدیث تے ایمان لوگو انج رکھیے جی میں غم جر کے اور جی میں دکھ جر کے